الرحیم قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید والفرقان الحمید لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل اولئک اعظم درجة من الذین انفقوا من بعد وقاتلوا وکلا وعد اللہ الحسنى صدق اللہ مولانا العلی العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ انتہائی قابل صد احترام دوستو، بزرگوں، بھائیوں، آج الحمدللہ 22 رجب المرجب شریف ہو چکی ہے، اور حسب وعدہ جس طرح میں تمہیں کل عرض کیتا سی کہ انشاءاللہ العزیز آج دے اس درس دے اندر میں صرف اور صرف جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ دے فضائل و مناقب دا تذکرہ کرنا ہے، چونکہ آج دا دن حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے وفات دا دن ہے۔ 22 رجب نو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات ہوئی۔ اس حوالے دے نال سب تو پہلے میں قرآن پاک دی ایک آیت مبارکہ پارہ نمبر 27 سورہ حدید دی آیت مبارکہ آپ حضرات دے سامنے تلاوت کیتی ہے۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل اولئک اعظم درجة من الذین انفقوا من بعد وقاتلوا۔ اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے کہ جنہ لوگاں فتح مکہ تو پہلے اسلام قبول کیتا او تے جنہ نے فتح مکہ تو بعد اسلام قبول کیتا اور جہاد کیتا او آپس کے اندر برابر نہیں ہو سکتے، انہاں چ فرق ہے۔ فرمایا اولئک اعظم درجۃ من الذین انفقوا من بعد وقاتلوا، جنہ فتح مکہ تو پہلے اسلام قبول کیتا اور جہاد کیتا انہاں دا درجہ، انہاں دا مقام اور مرتبہ جنہ نے فتح مکہ تو بعد اسلام قبول کیتا اور جہاد کیتا انہاں نالوں زیادہ ہے۔ تو یہ فرق ضرور ہے، لیکن اگلے لفظ کی نے قرآن پاک دی اللہ رب العالمین نے ارشاد فرمایا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، اللہ تعالیٰ نے سب دے نال جڑے فتح مکہ تو پہلے مسلمان ہوئے اور جہاد کیتا او تے جنہ فتح مکہ تو بعد اسلام قبول کیتا اور جہاد کیتا انہاں سب دے نال اللہ تعالیٰ کی فرماندا ہے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، اللہ تعالیٰ نے سب دے نال جنت دا وعدہ فرمایا۔ سبحان اللہ۔ بس اے دلیل ہے ساڈے کول قرآن پاک دی واضح الفاظ نے، اللہ تعالیٰ فرماندا ہے وَكُلًّا، سب دے نال وعد اللہ الحسنہ، اللہ تعالیٰ نے جنت دا وعدہ فرمایا۔ سبحان اللہ۔ اس وجہ تو اسی آنے ہر صحابی نبی جنتی جنتی، سبحان اللہ، کہہ لو ہر صحابی نبی جنتی جنتی، پھر کہہ لو ہر صحابی نبی جنتی جنتی۔ اے دلیل قرآن پاک دی آیت مبارکہ، اگر کسی کولے دے مقابلے دے اندر کوئی آیت ہے تو پیش کرے، قطعاً نہیں ایسی دے مقابلے چ آیت مبارکہ، تو لہٰذا اس دے اندر کوئی استثناء نہیں، کوئی نفی نہیں۔ پھر صحابی دی تعریف بھی سن لو، صحابی اسی کنوں آنے ہاں جنہیں میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی حیات ظاہری مبارکہ دے اندر آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے نال ایمان دی حالت وچ ملاقات کیتی، سبحان اللہ، پھر اس نو موت بھی اسے تے آئی، ٹھیک ہے، اس نو کیا کیا جاندہ ہے صحابی، اور او دے بارے یہ بشارت ہے جنت دی۔ لہذا اگر کوئی اسلام قبول کرن تو بعد پھر اسلام تو پھر گیا انہوں صحابی نہیں آکھیا جاندہ، ٹھیک ہے نا جی، یا جنہیں ویکھیا تے صحیح حضور صلی اللہ علیہ وسلم دا دیدار کر سکیا لیکن کلمہ نہیں پڑھیا، کلمہ نہ پڑھ سکیا، اسلام دی دولت، ایمان دی دولت جنہوں نصیب نہ ہوئی انہوں بھی اسی صحابی، تو صحابی دی پہلے تعریف سمجھنی چاہیے دی۔ کئی لوگ جڑے اس دور دے اندر بھی کئی لوگوں نے مطلب کہ کلمہ پڑھ کے اسلام قبول کر کے پھر اسلام تو پھر گئے، مرتد ہو گئے، تو انہوں او دے تے صحابی دی تعریف سچی نہیں ہوندی،
تو صحابی وہ ہے جڑا ایمان دی حالت وچ میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال ملاقات بھی کرے تے پھر اس نو موت بھی اسے تے آئی ہوئے. ملاقات شرط ہے، دیدار بھی شرط نہیں. جویں کئی صحابی نبینے سن، حضرت عبداللہ بن مکتوم رضی اللہ تعالیٰ عنہ وغیرہ نبینے سن، دیدار تے نہیں نہ کر سکے ظاہری اکھاں دے نال. ہاں جی، دل دیاں اکھاں نال تے کیتا نا، ظاہری اکھاں نال دیدار نہیں کر سکے، لیکن کلمہ پڑھیا ایمان دی حالت وچ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے ملاقات تے کیتی ہے نا، تو ملاقات شرط ہے، بھاویں نبی نہ ہوئے وہ بھی صحابی ہے. تو لہذا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی شخصیت، آپ نے اگرچہ یعنی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے اگرچہ حدیبیہ دے موقع تے آپ دے دل دے اندر اسلام دی محبت پیدا ہو چکی سی، لیکن اسلام دا اظہار نہیں سی کیتا. اسلام دا اظہار کدوں کیتا ہے؟ فتح مکہ دے موقع تے. اور آپ دے والد حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ انہاں بھی فتح مکہ دے موقع تے اسلام اپنا قبول فرمایا. تو باپ بیٹا یعنی حضرت امیر معاویہ اور انہاں دے والد گرامی جناب حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہما دونوں باپ بیٹا فتح مکہ تے کھل کے مسلمان ہوئے. اور مکہ فتح مکہ دے موقع تے میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا نا کہ جڑا ہتھیار سٹ دے وے انہوں بھی امان ہے، جڑا حرم شریف یعنی خانہ کعبہ دے اندر داخل ہو جائے انہوں بھی امان ہے، تے جڑا ابو سفیان دے گھر وڑ جائے انہوں بھی امان ہے. ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ایک اعزاز عطا فرمایا. تو جدو بندہ کلمہ پڑھ لیندہ ہے نا پھر پچھلے سارے گناہ تے پانی پھر جاندہ ہے، ٹھیک ہے نا، پچھلے سارے گناہ غلطیاں معاف ہو جاندی ہیں. تو جدو کلمہ پڑھ لیا بس بات ختم ہو گئی. ہون اتو اگے ویکھو کہ اگا کی ہویا ہے، پچھلیاں گلاں نو پھر بار بار چھلنا یا انہاں دا ذکر کرنا اے کوئی جائز نہیں، اچھا نہیں. کلمہ جدو بندہ پڑھ لیندہ دے سابقہ گناہ معاف ہو جاندے. کئی لوگ نا پچھلیاں گلاں پھر لے کے بہندے نے، او جی ویکھو جی ابو سفیان نے حضور صلی اللہ علیہ وسلم نال جنگاں کیتیاں، مخالفت کیتی، مقابلے چاہے، انج ہو گیا، ہو گیا، اے ذکر کر دیں. میں پچھلیاں گلاں کرن دا ذکر بنتا ہی نہیں. اگر پچھلیاں گلاں دا ذکر کرو گے تو پھر کئی سارے لوگ اس ذات دے اندر آ جان گے. ویکھو میدان بدر دے اندر میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے مقابلے جڑے کفار آئے نے انہاں کافراں دے نال میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے سکے چچا حضرت عباس بن عبد المطلب بھی آئے نے، لیکن انہوں نے بعد کلمہ پڑھ لیا. لیکن بدر دے اندر کافراں لو آئے نے. ہن تسی پچھلی گل لے کے انہوں نے کی کہو گے؟ برا کہو گے. تو جڑے لوگ حضرت امیر معاویہ نو یا حضرت ابو سفیان نو برا کہندے نا وہ بھی حضرت عباس بن عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ برا نہیں کہندے. حالانکہ جڑی تسی انہاں دی گل کر رہے وہ چیز انہاں وچ بھی پائی جاندی پئی، یعنی پہلے حضور دے مقابلے چ آئے نے صلی اللہ علیہ وسلم. اسی طرح میدان بدر دے اندر یہ بات یاد رکھنا، میدان بدر دے اندر جڑی کفر تے اسلام دی پہلی جنگ ہوئی ہے اس دے اندر حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ حضور صلی اللہ علیہ وسلم دے نال نے، تے مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دے سکے بھائی جناب عقیل بن ابی طالب اے بھی کافراں والو آئے سن. وہ گل سمجھ آئی نا، ایک بھائی ادھروں ہے تے ایک بھائی ادھروں ہے. لیکن بعد دے اندر حضرت عقیل بن ابی طالب مولا علی دے سکے بھائی میں کلمہ پڑھ لیا. تو لہذا جدو بندہ کلمہ پڑھ لیندہ ہے تو پچھلیاں غلطیاں معاف ہو جاتی. تو اگر حضرت ابو سفیان پہلے حضور دے مقابلے چ سامنے کافران دے لشکر والو آئے نے تو حضرت عقیل بن ابی طالب بھی آئے نے، جناب حضرت عباس حضور دے چچا جان رضی اللہ وہ بھی آئے نے. لیکن جدو کلمہ پڑھ لیا تو پھر پچھلیاں گلاں دا تذکرہ نہیں کیتا جاندہ. اسے واسطے حضرت امیر معاویہ اور حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ نے بھی جدو فتح مکہ دے موقع تے اسلام قبول کر لیا پھر پچھلیاں گلاں دا ذکر کرنا بندا نہیں. محدثین کرام نے اپنی کتب دے اندر بہت ساری کتب ایسی نے احادیث مبارکہ جنہاں وچ صحیح ستہ اور بالخصوص بخاری مسلم دا ذکر ہوندا ہے، جامع ترمذی شریف دا ذکر ہوندا ہے. انہاں وچ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اور جناب حضرت ابو سفیان باپ بیٹا دونوں دے فضائل دے پورے چیپٹر بیان کیتے ہیں. اور جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ 163 حدیثاں دے راوی نے. سبحان اللہ. کنیاں 163 حدیثاں دے راوی نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. ہن جڑے سنی ہو کے پھر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے معاذ اللہ ثم معاذ اللہ نازیبہ کلمات بول دے نے
پھر انہوں نے 163 حدیثاں تو پھر ہاتھ چک لینا چاہیے نا جہاں انہوں نے روایت کی پھر بیان بھی کرتے ہیں. اور بخاری کے اندر حدیثاں نے میں کئی مرتبہ تذکرہ کیتا ہے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی روایت کردہ 8 حدیثاں امام بخاری نے اپنی بخاری شریف میں بیان کی ہیں. ٹھیک ہے نا بخاری پھر یہ بھی جانتے ہو کہ بخاری شریف دی ہر حدیث صحیح ہے پھر اتنے کی جواب دیو گے. اسی طرح مسلم شریف دے اندر 9 حدیثاں ایسیاں نے جہاں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی روایت کردہ نے آپ راوی نے انہاں حدیثاں دے. اسی طرح طبرانی شریف دے اندر 16 حدیثاں ایسیاں نے جنہوں نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے روایت فرمائے. اسی طرح مسند امام احمد بن حنبل امام احمد بن حنبل امام بخاری دے استاد نے انہاں اپنی اس مسند امام احمد بن حنبل دے اندر 110 حدیث ایسیاں روایت کردہ لے آندیاں نے جنہاں دے راوی جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے. انہاں دا جواب انہاں کول بندا نہیں. میں مختصر انتہائی اختصار دے نال صرف اور صرف آج دے درس دے اندر فضائل بیان کرنے نے. آپ دی ذات پاک تے جو اعتراضات ہوندے نے انہاں دی ایک فہرست بہت لمبی ہے. انشاءاللہ اس تے کہ میں مستقل جمعہ لاواں گا اس دے اندر انہاں چیزاں دا میں تذکرہ کراں گا. آج صرف اور صرف فضائل سماعت فرماؤ. سب تو پہلے میں حدیث پاک عرض کرن لگا بخاری شریف بچوں حضرت جناب امام بخاری رضی اللہ تعالی امام بخاری رحمت اللہ تعالی علیہ نے پورا ایک باب بنیا ہے بخاری شریف دے اندر باب ذکر معاویہ رضی اللہ تعالی عنہ. اس دے اندر حدیث پاک لے کے آئے نے کہ جناب حضرت عباس رضی اللہ تعالی عنہ ایک کون نے حضرت جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ. میں کئی مرتبہ انہاں کو حدیث پاک عرض کر چکیا. عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے خونی رشتے وچ چچا زاد پائی بھی نے تے حضور دے صحابی بھی نے. یہ وہی حضرت عباس جنہاں دا میں پہلے تذکرہ کیتا حضور دے چچا انہاں دے بیٹے نے عبداللہ بن عباس. آپ فرماندے نے کہ جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فإنہ صاحب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ حضور صلی اللہ علیہ وسلم دے صحابی نے. بچے تو انی بات آ گئی کہ آپ صحابی نے اس تو ود کے اوڑ کری فضیلت ہو سکتی ہے. دوسری حدیث پاک جناب حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ ہی راوی نے سے بخاری شریف دے اندر آپ فرماندے نے کہ جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ امیر المومنین نے امیر المومنین بھی نے اور فرمایا انہو فقیہن او فقہا صحابہ وچوں نے یعنی او صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جنہ دا فقہ دے اندر ایک نا ہے فقیہ صحابہ او نے. تو بخاری شریف دے اندر آپ دے فضائل دے اندر اور آپ دی صحابیت دے تذکرے دے اندر ویکھو پورا ایک باب امام بخاری رحمت اللہ تعالیٰ علیہ لے کے آئے نے اور اس دے اندر احادیث مبارکہ بیان کیتیاں نے. اسی طرح جناب والا اے جامع ترمذی شریف سیاستہ دی معتبر کتاب ہے اس دے اندر امام ترمذی رحمت اللہ تعالیٰ علیہ نے پورا ایک باب لے آندا ہے جناب مناقب معاویہ ابن ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہما. حضرت معاویہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے مناقب آپ دے فضائل دے اندر پورا ایک باب بنیا اور اس کے اندر حدیث پاک لے کے آئے نے. اس حدیث پاک دے راوی جناب حضرت عبد الرحمن بن ابی عمیرہ رضی اللہ عنہ نے آپ فرماندے نے آپ سے آپ حضرت عبد الرحمن بن ابی عمیرہ آپ روایت فرماندے نے کہ میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے جناب حضرت امیر معاویہ دے بارے دعاواں فرمائیاں. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے دعا فرمائی سی اللہم اجعلہ ہادیم مہدیم وحد بہی حاضا وحد بہی او کما قال علیہ السلام. فرماتے ہیں کہ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا کہ دعا فرمائی اے اللہ جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ہدایت دین والا بھی بنا ہدایت یافتہ بھی بنا تے حضرت امیر معاویہ دے ذریعے لوگانو ہدایت عطا فرما انہوں ہادی بھی بنا مہدی بھی بنا تے ہدایت دین والا بھی بنا جس ذریعے لوگانو ہدایت ملی. یہ حدیث لکھ کے امام بخاری جناب حضرت امام ترمذی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماتے ہیں ھذا حدیث حسن یہ حدیث حسن ہے یعنی صحیح حدیث ہے. اسی طرح ایک دوسری حدیث پاک حضرت عمیر صحابی رضی اللہ عنہ انہوں کو روایت کردہ آپ فرماتے ہیں لا تذکروا معاویہ الا بخیر فإنی سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول اللہم اہد بہی
حضرت عمیر صحابی رضی اللہ عنہ آپ فرماتے ہیں کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا ذکر اچھے الفاظ نال کرو، سبحان اللہ، بھلائی دے نال انہاں دا ذکر کرو. کیوں؟ اس واسطے فرماتے ہیں انی سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرماتے ہیں میں خود اپنے کناں نال میرے پیارے آقا صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات اقدس صاحب دی زبان مبارک وچ سنیا. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہم اہد بہی، یا اللہ حضرت امیر معاویہ دے ذریعے لوگاں نو ہدایت عطا فرما. سبحان اللہ. دیکھو حدیث مبارکہ پورے دے پورے چیپٹر نے آپ دے فضائل دے اندر. اسی طرح جناب والا بلکہ اس جناب بخاری شریف دے اندر ایک اور حدیث پاک ہے، وہ بھی سماعت فرما لو. جناب حضرت ام حرام رضی اللہ تعالیٰ عنہ، عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی نے، زوجہ محترمہ نے. یہ حدیث پاک بخاری شریف دے اندر 3 مقامات تے آئی ہے. حدیث پاک دا خلاصہ سماعت فرماؤ. جناب حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے، اور آپ فرماندے نے کہ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم ایک دن جناب حضرت ام حرام رضی اللہ عنہ صحابیہ نے انہوں نے آرام فرما سن. تو آقا کریم صلی اللہ علیہ وسلم ستیاں جدوں نیند مبارک وچ اٹھے نا تو اٹھ کے آقا کریم صلی اللہ علیہ وسلم مسکران لگ پے. سبحان اللہ. تو حضرت ام حرام صحابیہ عرض کر دیا نے یا رسول اللہ آپ مسکرائے کیوں، وجہ بیان فرماؤ. تو آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ میں خواب دے اندر ویکھیا ہے کہ میری امت دے کچھ لوگ سمندری سفر کر کے جہاد واسطے جا رہے ہیں. سبحان اللہ. یعنی بحری سفر کر کے جہاد جنہ کیتا تو وہ جا رہے ہیں تے انہاں واسطے اللہ تعالیٰ نے جنت واجب فرما دی. سبحان اللہ. وہ جنتی نے. تو جناب حضرت ام حرام رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا فرماؤ کہ میں بھی انہاں وچ شامل ہوں. سبحان اللہ. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تم بھی انہاں وچ ہے. فرما دیا پھر حضور صلی اللہ علیہ وسلم آرام فرما ہو گئے. آپ پھر محو خواب ہو گئے، یعنی نیند دے اندر تشریف لے کے تھوڑی دیر بعد اٹھے تو پھر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم مسکرا رہے سے. پھر اسی طرح بشارت دیتی. تو جناب حضرت ام حرام رضی اللہ تعالیٰ عنہ عرض کریں یا رسول اللہ دعا فرماؤ میں انہاں وچوں ہاں. تو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں انت من الاولین، تو پہلے لشکر دے نال ہوئیں گی، دوسرے تو نہیں ہوئیں گی. کتنا بڑا اشارہ ہے اور کتنی بڑی غیبی خبر ہے. اور بخاری شریف نال میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا علم غیب بھی ثابت ہوندہ پیا. اور دوسرے مقام تے ہی حدیث پاک آئی ہے نا، اتھے بھی یہی بات ہے کہ وہ عرض کر دیا نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا فرماؤ. پہلے لشکر دے بارے جدوں بشارت سنی نا تو عرض کی یا رسول اللہ دعا فرماؤ میں انہاں وچوں ہاں. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو انہاں وچوں. پھر دوسرے لشکر دی بشارت بیان فرمائی، عرض کر دیا نے یا رسول اللہ دعا فرماؤ میں انہاں وچوں بھی ہوں. تو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قال لا، نہیں تو پہلے وچوں ہے. کتنی بڑی دلیل ہے علم غیب دی. تو اس دے اندر جو الفاظ نے وہ الفاظ سماعت فرماؤ. حضرت ام حرام فرما دیا نے کہ میں حضور صلی اللہ تعالی علیہ وسلم دی زبان مبارک وچ سنیا آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اول جیش من امتی یغزون البحر قد اوجبو. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری امت دے او لوگ، میری امت دا لوگاں وچ وہ پہلا لشکر جڑا سمندری جہاد کرے گا انہاں تے اللہ نے جنت واجب فرما دیتی ہے. سبحان اللہ. یہ جہاد کدوں ہویا؟ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر 28 ہجری دے اندر یہ جہاد ہویا. اور اس لشکر دے سپہ سالار تے کمانڈر جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ. سبحان اللہ. تو بخاری شریف دی حدیث نال حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا جنتی ہونا ثابت ہے. سبحان اللہ. بے شک. اسی طرح مزید سماعت فرماؤ جناب حضرت امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ جنہ دا میں پہلے تذکرہ کیتا ہے. امام بخاری رحمۃ اللہ تعالیٰ علیہ دے استاد نے اور انہاں دی حدیث پاک دی کتاب انہوں نے باقاعدہ کتاب پوری لکھی فضائل صحابہ. جس طرح مسند امام احمد بن حنبل حدیث دی کتاب انہوں نے لکھی نا، اسی طرح آپ نے دوسری حدیث پاک دی کتاب لکھی ہے فضائل صحابہ. اس دے اندر پورا ایک باب انہوں بنیا ہے فضائل معاویہ ابن ابی سفیان رضی اللہ تعالی عنہما. حضرت معاویہ اور جناب حضرت ابو سفیان دونوں باپ بیٹے دے فضائل تے پورا ایک باب بنیا. اور اس دے اندر حدیث پاک لے کے آئے نے فرماندے نے کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا. حدیث دے راوی حضرت ارباس بن ساریہ رضی اللہ تعالی عنہ نے فرماندے کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہم علم معاویۃ الکتاب والحساب وقہ العذاب. یا اللہ معاویہ نو کتاب دا بھی علم عطا فرما، حساب دا بھی علم عطا فرما تے عذاب تو انہاں نو محفوظ فرما. سبحان اللہ.
اسی طرح یہی حدیث پاک حضرت شریح بن عبید انہوں کو بھی روایت کی ہے. اسی طرح تیسری حدیث پاک اس باب دے اندر جناب حضرت امام احمد بن حنبل لے کے آئے نے، اور اس حدیث پاک دے راوی حضرت مسلم رضی اللہ تعالیٰ عنہ نے فرما دینے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہم علمہ الکتاب ومکن لہو فی البلاد وقہ العذاب. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے دعا فرمائی یا اللہ معاویہ نو کتاب دا بھی علم عطا فرما تے جناب امیر معاویہ نو حکومت بھی عطا فرما. سبحان اللہ. وقہ العذاب تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ عذاب کو محفوظ فرما. کتنی بڑی فضیلت ہے. اسی طرح مزید جناب والا سماعت فرماؤ اے امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ، جنہ دے بارے میں کئی مرتبہ تذکرہ کر چکے ہیں. آج تو تقریباً کو 550 سال پہلے یہ محدث ہوئے نے، اور یہ وہ شخصیت ہے جناب حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ انہ دے بارے فتاوی رضویہ شریف دے اندر، اور امام عبدالوہاب شورانی رحمت اللہ تعالیٰ علیہ نے اپنی کتب دے اندر انہ دا تذکرہ کردیاں فرمایا کہ یہ وہ شخصیت ہے جنہ خواب وچ نیند وچ نہیں بلکہ جاگدیاں 75 مرتبہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا دیدار فرمایا. سبحان اللہ. انہوں نے حدیث پاک بیان کیتی ہے. آپ فرماتے ہیں کہ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے یہ آپ دی کتاب خصائص کبریٰ اس دے اندر حضرت امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ بیان پہ فرماتے ہیں کہ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے حضرت امیر معاویہ دے بارے دعا فرمائی یا اللہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا پیٹ علم و حکمت اور حلم اور بردباری دے نال بھر دے. سبحان اللہ. کتنی بڑی فضیلت ہے. اسی طرح امام ابن حجر حاتمی مکی شافی رحمت اللہ تعالیٰ علیہ یہ بھی تقریباً آج تو 550 سال پہلے دے محدث نے، آپ نے باقاعدہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے فضائل چ پوری ایک کتاب لکھی ہے، اور اس کتاب دا نام رکھیا ہے تطہیر الجنان. کی نام رکھیا ہے؟ تطہیر الجنان واللسان. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی شان دے اندر پوری دی پوری ایک کتاب لکھ چھڈی ہے امام ابن حجر نے، اور اس دے اندر انہوں بھی یہ حدیث پاک بیان فرمائی جی. میں ویسے نا اس کتاب دے اندر بہت سارے آپ دے فضائل بیان کیتے ہیں، صرف وہی حدیث میں عرض کر رہے ہیں جی میں پہلے عرض کر چکے ہیں کہ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے حضرت امیر معاویہ دے بارے دعا فرمائی کہ یا اللہ حضرت امیر معاویہ نو کتاب اور حساب دا علم عطا فرما، اور انہاں نو حکومت بھی عطا فرما، اور انہاں نو عذاب کولوں بھی محفوظ فرما. تو یہ دعا اور یہ حدیث پاک طبرانی شریف دے اندر بھی ہے. اس حدیث پاک نو امام بخاری رحمت اللہ تعالیٰ علیہ نے اپنی ایک کتاب تاریخ کبیر دے اندر بھی بیان فرمایا. آخری حوالہ سماعت فرماؤ اے مسلم شریف ہے. مسلم شریف وچ جناب امام مسلم القشیری رحمت اللہ تعالیٰ علیہ انہوں نے پورا ایک باب بنیا ہے، باب من فضائل ابی سفیان ابن حرب رضی اللہ تعالیٰ عنہ. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے والد گرامی حضرت ابو سفیان دے فضائل پورا ایک باب بیان کر کے اسے حدیث پاک لے کے آنے، اور اس باب دی یہ پہلی حدیث مبارکہ ہے. فرماندن کہ جناب حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر ایک دن حاضر ہوئے. عرض کیتی یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، یا نبی اللہ سلاسن اعتنیہن، یا رسول اللہ 3 چیزاں میں تو اڈے کل منگنا تے او مینوں عطا فرما دیو. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نعم ہاں. عرض کیتی یا رسول اللہ اندی احسن العرب و اجملہ ام حبیبہ بنت ابی سفیان ازوجو کہا قال نعم. عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری ایک بیٹی ہے بڑی حسین و جمیل ہے، نہ اس دا ام حبیبہ ہے، اس دے نال نکاح فرما اللہ. سبحان اللہ. یعنی حضرت امیر معاویہ دی ہمشیرہ حضرت ابو سفیان دی بیٹی جناب ام حبیبہ انہاں نال میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے نکاح فرمایا. آپ ام المومنین نے اس رشتے دے اعتبار نال حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے کی لگے رشتے دے اندر برادر ان لا پنجابی سالہ بول دے. دوسری بات عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم معاویہ تو تجعلہ کاتبا بین یدیک، یا رسول اللہ حضرت میرے بیٹے امیر معاویہ نو اپنا کاتب بنا لو. تیسری بات عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم تسی مینوں مسلماناں دے ایک لشکر دا امیر مقرر فرماؤ، سالار مقرر فرماؤ، تاکہ میں کافراں نال ہون اوویں جنگ لڑاں جی میں پہلے مسلماناں نال لڑدا سی. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے یہ بات بھی قبول فرمائی. تو 3 چیزاں عرض کیتیاں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے والد حضرت ابو سفیان نے
آقا کریم صلی اللہ علیہ وسلم کی خدمت اقدس کے اندر تو میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے تینوں نو قبول فرمایا. یہ چند ایک فضائل میں تواڈے سامنے ذکر کیتے نے، وگرنہ دیگر کئی کتب ایسیاں نے میرے کو الحمدللہ موجود نے، انہاں دے اندر جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اور آپ دے والد گرامی دے فضائل موجود نے، کتاباں پڑھیاں پئیاں نے، بے شمار آپ دے فضائل نے. تے میں چند ایک تواڈے سامنے ذکر کیتے نے تاکہ تانوں تھوڑا تعارف ہو جائے کہ جناب حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا کی مقام و مرتبہ ہے. باقی اختلافات آپس وچ ہوندے رہندے نے، اگرچہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اور مولا علی دی جنگ بھی ہوئی آپس کے اندر، لیکن اس دا اصل پس منظر جو سی وہ ہو رہا ہے. جناب حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہوئی تو خون عثمان اور قصاص عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا مطالبہ کر رہے سن حضرت امیر معاویہ تاکہ انہوں نے جو قاتلین نے انہوں نے پکڑیا جائے اور انہوں نے کیفر کردار تک پہنچایا جائے. اس مسئلے چ اختلاف ہویا، ٹھیک ہے نا. تو ایک الگ معاملہ ہے، ایک الگ ایک ٹاپک ہے، اس تے انشاءاللہ میں پھر کھلے وقت کسی وقت میں گفتگو کراں گا، یا اگر کسی نو اس بارے معلومات درکار ہوئے تو میں نے رابطہ کرے، الحمدللہ اس کی تسلی اور تشفی میں کرا چھڑاں گا. اللہ تعالیٰ سانو سب نو سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے. اور یہ بات ذہن نشین ہوئے کہ جس وقت حضرت امیر معاویہ اور مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دی جنگ ہوئی تو وہ جنگ انہاں دی ذاتی جنگ نہیں سی، ذاتیات تے مبنی نہیں سی، نہ کوئی ذاتی اغراض تے مبنی سی، بلکہ ایک شرعی ایک مسئلہ سی، یعنی قصاص عثمان امیر المومنین حضرت عثمان غنی خلیفہ راشد آپ دی شہادت سی، آپ دے خون دا مطالبہ کر رہے سن. تو اس جنگ دے اندر حضرت مولا علی دے سکے پائی جناب عقیل بن ابی طالب او حضرت امیر معاویہ نال سن. کہہ لو سبحان اللہ. ہن اگر کوئی حضرت امیر معاویہ دے بارے کو برا پلا لفظ کہندا ہے تے او پھر حضرت مولا علی دے سکے پائی حضرت عقیل بن ابی طالب دا کی جواب دے گا؟ پھر انہاں دے بھی وہی اعتراض کر رہا ہے. تو لہٰذا اس واسطے انہاں بزرگان دین دی جو آپس کے اندر مشاجرات نے اسی انہاں نو نہیں چھیڑ دے نہ انہاں چ اسی جاننے. میں اس تے تانوں ایک بہت بڑی دلیل پیچھے دے چکے ہیں جمعے دے اندر کہ حضرت جناب موسیٰ علیہ السلام اور جناب حضرت ہارون علیہ السلام دونوں سکے پائی نے، دونوں نبی نے آپس دے اندر جھگڑا ہویا، لیکن اسی کسی نو برا نہیں کہندے. کیوں؟ اس واسطے دونوں نبی نے. ایتھے بھی حضرت مولا علی اور جناب حضرت امیر معاویہ دی جنگ ہوئی، اسی کسی نو بھی برا نہیں کہندے. کیوں؟ دونوں صحابی نے، ایک میرے مصطفیٰ کریم دے دماد نے تے دوسرے صالح نے، تے دونوں صحابی نے، دونوں دے بارے جنت دیاں بشارتاں میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائی نے. اس واسطے اسی کسی نو برا نہیں کہندے. حتیٰ کہ قاضی ایاز مالکی رحمت اللہ تعالیٰ علیہ نے اپنی کتاب شفا شریف دے اندر اتھوں تک الفاظ بولے نے، فرمایا کہ جڑا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی ذات پاک تے تان کرے، تانہ زنی کرے، فرمایا وہ جہنم دے کتیاں وچوں کتا ہے. اتنے سخت الفاظ شفا شریف اٹھا کے دیکھ لو. اور انہی الفاظ نو میرے اعلیٰ حضرت عظیم البرکت امام احمد رضا خان بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ نے اپنی کتاب فتاوی رضویہ شریف دے اندر بھی بیان فرمایا، نقل فرمایا اس چیز. لہذا اسی اس طرح دے الفاظ انہاں دی ذات اقدس کے بارے نہیں بولنا چاہتے تے نہ ہی زیبا نے اس طرح دے الفاظ اسی اپنا ایمان ضائع نہیں کرنا چاہتے. اسی دونوں ہستیاں دے اگرچہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اور جناب مولا علی رضی اللہ تعالیٰ عنہ برابری نہیں، یہ بات یاد رکھنا. کتھے مولا علی دی ذات پاک تے کتھے امیر معاویہ. اے نہ سمجھنا کہ درجے بھی برابر ہو گئے، نہ بلکہ حضرت امیر معاویہ خود کہندے نے، خود حضرت امیر معاویہ دا ایک قول ہے، حضرت امیر معاویہ کہندے نے کہ آل ابی سفیان یعنی امیر معاویہ دا پورا خاندان جناب حضرت مولا علی دے قدمہ مبارکہ نال لگی ہوئی جڑی جتی ہے او دے نال جڑی لگی دھوڑ ہے او دی برابری بھی کر سکدا. پورا خاندان حضرت امیر معاویہ رضی اللہ عنہ، یہ خود حضرت امیر معاویہ دا فرمان. برابری نہیں ہے، بات یاد رکھنا. اس مسئلے کوئی ماتے سمجھے کہ میرے کہنے دا مقصد ہے کہ وہ دونوں برابر سنانا درجے دے اندر زمین و آسمان تو بھی زیادہ جو فرق ہے، اتنا فرق ہے. تو لہذا لیکن اسی یہ کہنے ہیں کہ اس مقام تے انہاں دی جو اختلاف سی اس دے اندر کوئی انہاں دی ذاتیات تے مبنی نہیں سی، بلکہ ایک شرعی ایک مسئلہ سی، اس دے تحت انہاں دا اختلاف ہویا. لیکن اس دے اندر بھی بخاری دے اندر حدیث پاک دو مقامات تے بخاری شریف دے اندر حدیث پاک آئی. میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اپنے نواسے حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ اپنی گود کے اندر بٹھا کے فرمایا ان ابنی ھذا سید لعل اللہ ان یصلح بہ بین فئتین عظیمتین من المسلمین. فرمایا میرا بیٹا حسن سردار ہے، سبحان اللہ. اللہ تعالیٰ میرے اس بیٹے حسن دے ذریعے مسلمانہ دیاں دو وڈیاں جماعتاں دے درمیان صلح کروا چھڑے گا. سبحان اللہ.
ٹھیک ہے نا. تو حضرت جناب امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ نے امیر معاویہ نال صلح بھی فرمائی اور انہاں دے ہاتھ تے بیعت بھی فرمائی. امام حسین شہید کربلا نے بھی فرمائی اور جناب والا پھر انہاں نو حکومت بھی سپرد کر چھڑی. تو امیر معاویہ نو حکومت دین والے کون نے؟ امام حسن مجتبی. بولو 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 کون؟ امام حسن مجتبی. انہاں دے ہاتھ تے بیعت کرنے والے دونوں شہزادے جنتی زمانہ دے سردار ہاتھ تے بیعت کیتی. اے سنیاں دی کتاباں نال بھی ثابت ہے، شیعہ دی کتاباں نال بھی یہ بات ثابت ہے. تو جدوں حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال حسنین کریمین نے صلح کر لئی. ہاں جی، ابن ماجہ اور ابو داؤد شریف دے اندر حدیث پاک ہے. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے حسن و حسین دے بارے فرمایا جنہاں نال انہاں دی صلح ہے، میرے آقا فرمایا میری بھی صلح، تے جنہاں نال انہاں دی جنگ ہے میری بھی جنگ ہے. تو امیر معاویہ نال امام حسن و حسین نے صلح فرمائی، اسی آنے ساڈی بھی صلح ہے. تے یزید نال امام پاک امام حسین نے جنگ فرمائی، اسی آنے ساڈی بھی جنگ ہے. جے دے نال انہاں دی صلح ساڈی بھی صلح، جے دے نال انہاں دی جنگ ساڈی بھی جنگ. بس دو ٹوک الفاظ دے اندر ساڈا موقف اس مقام تے ہے. اللہ تعالیٰ سنو سب نو سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے. آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین.